تمام دوستاں جناب میری طرفوں السلام علیکم۔ دنیا دے وچ جناب درخت کٹنے دے بڑے بڑے خرچے ہو رہے ہن، بڑیاں بڑیاں جناب مشیناں تیار ہو رہیاں ہن، آرے جناب نکل رہے ہن پٹرول تے چلن آلے۔ لیکن واحد پاکستان ملک ہے جس دے وچ جناب ایہہ مشیناں بنا پٹرول توں، بنا خرچے توں ایہہ جناب پھر رہیاں ہن تے درخت نوں جناب ایہہ انج منج کر چھڈدیاں نیں، جیویں جناب ایہہ پاکستان نوں انہاں سیاسیاں منج کر چھڈیا۔ تہاڈے سامنے جناب ایہہ مشین لگی ہوئی، جے ہک پتر وی درخت دے اُتے بچیا تے ساڈا جناب ناں وٹا چھڈیا اے۔ جس جناب درخت نوں ایہہ مشین لگی ہوئی نا، اس درخت نوں جناب انگریز ناں توں پہچانیا ویندا۔ تے اتنا کنڈا جناب اس انگریز ککر دے اُتے ہوندا نا کہ تسی سوچ وی نہیں سکدے۔ اس درخت نوں ہتھ پاؤنا انجے سمجھو ہلکے کتے نوں ہتھ پاؤنا یک برابر ہے۔ لیکن ایہہ جناب پاکستانی اوہ واحد بلا مشیناں نیں بئی جنہاں دے اُتے نہ کوئی کنڈا اثر کردا تے نہ ہی کوئی ہلکا کتا اثر کردا۔ اس درخت دیاں جناب بے شمار خوبیاں ہن۔ سب توں وڈی خوبی ایہدی ایہہ وے بئی جتھے کوئی شے نہ ہوندی ہووے، اُتھے جناب ایہہ درخت ہوندا۔ تے اتنا ایہہ کیڑا ایہدے اُتے ہوندا نا، بئی اتنے اس دے اُتے پتر نہیں ہوندے جتنے جناب ایہدے اُتے کیڑے ہوندے ہن۔ اس درخت دے تلے جناب 5 منٹ بندہ سکون نہیں کر سکدا۔ سب توں زیادہ جناب ایہہ درخت پولیس آلیاں دے کم آوندا۔ جیہڑا چور نہ مندا پیا ہووے کوئی چوری، اس چور نوں جناب لیا کے اس درخت دے نال بنھ دیندے ہن۔ اس دے اُتے جناب اتنا اک کیڑا ہوندا کہ اوہ چور آہدا بھئی جو مرضی کر لوو، بہرحال میں انہاں کیڑیاں توں بچاؤ، جو دل نے چیز منا لوو، میں ہر چیز منن نوں تیار ہاں۔ تے ایہہ جناب پاکستان دے وچ انج پایا ویندا جیویں جناب سردیاں دے وچ لنڈے دیاں پاکستان دے وچ جیکٹاں پائیاں ویندیاں ہن۔ ایہہ جناب اوہ پاکستانی کریناں ودیاں ہن۔ ایہہ جناب زمین نوں انج صاف کر چھڈدیاں ہن، جیویں جناب آسٹریلیا فائنل دے وچ دوسری ٹیماں صاف کر چھڈدا۔ تہاڈے سامنے جناب انہاں نے انڈیا آلیاں دی تباہی چا چھوڑی۔ انڈیا والے جناب اس غم توں اتنا رو رہے ہن کہ پاکستان ڈبن والا جناب ہو چکیا انہاں دیاں ہنجواں نال۔ تے ایہہ جناب چھوٹے موٹے سپونگلے اکثر جناب اتھے پھردے رہندے نیں۔ کوئی جناب انہاں نوں مارنا گوارا نہیں کردا، پر اتنے زیادہ ہن، کنوں کنوں مرسائیں، بہتر ہے ایہہ ودے رہن جناب۔ ساڈے گاؤں دے وچ جناب سب توں زیادہ خوبصورتی انہاں سپاں دی پائی ویندی۔ اگلی ویڈیو تک اجازت چاہنے آں۔ پاکستان زندہ باد۔